آکھی تے حضور نے حجرے جو فرمایا لا لا نہیں نہیں عمر نو پیچھے ہٹاؤ. یہ نبی ڈردا ہوندا تے عمر تو ڈرنا چاہیے کیونکہ بڑا تگڑا تے بندیاں دے رویا. ابو بکر تے ہائی بڑا نرم دل جڑا بڑا تکڑا سائیاں فرمایا پیچھے ہٹاؤ عمر نو. عمر پیچھے ہٹ گیا تے حضور فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو آکھو واری ابو بکر دیو پڑھائے نماز. عمر نو ہٹا کے ابو بکر دا اوتھے حضور بھی تے پہ سکدے نا پیچھے ہو جاؤ تے علی کھلونا ہے تے کسے مائی دے لال دی جرت ہی نہیں ہوئے آندا بھی کیوں جی علی کیوں کھلون سرکار دے منہ گل نکلے تے پرتا کون سکدا بھائی. نکے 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 صحابہ چوں شمار ہوندے اسامہ بن زید جے لڑکے آئے تے بڈھے صحابہ دے ہوندے حضور نے فرمایا اسامہ بن زید سپہ سالار ہے عمر ورگے جھنڈے دے تھلے کھلو